دوستو، کہ اج دی شام سرکار مدینہ، لولاک دے مالک، رحمت اللعالمین نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نام اچانک پروگرام جناب چوہدری محمد ارشد اعوانہ، آپ حاجی صاحب ڈگا، او انشاءاللہ صبح عمرہ پاک دی سعادت حاصل کرن لگے نیں، صبح جا رہے نیں۔ اس خوشی دے مقام تے انہاں نے اچانک محفل دا اہتمام کیتا ہے۔ تے حاجی چک آلیو، اک میری گل یاد رکھیو، رزق رازق اللہ تعالیٰ ہے، رزق دین والا سوہنا اللہ ہے۔ اسی تے فیر انسان ہاں، افضل المخلوقات ہاں، پیارے آقا پاک محمد عربی جی دے امتی ہاں۔ پتھراں دے وچ کیڑیاں نوں وی رزق دے رہیا اللہ۔ شاہ نے اپنا نصیب لینا ہے، علماء نے اپنا نصیب لینا ہے، ہر اک دا اپنا اپنا کھاتہ ہے۔ اس واسطے میں اگلے دن جلال الدین رومی رحمت اللہ علیہ دی کتاب دا پڑھدا ساں تے اک مقام تے لکھدے نیں کہ سب توں پہلوں حسد کیتا ہے شیطان نے، ابلیس نے۔ اس واسطے اسی سرکار مدینہ، لولاک دے مالک، کالی کملی والے آقا، تاجدار مدینہ محمد عربی جی دے امتی ہاں، اور سانوں چاہیدا ہے کنٹرول کرنا اس چیز تے، حسد تے۔ رزق رازق اللہ تعالیٰ ہے، او ہر شے نوں دے رہیا ہے، اوہنے اپنی مٹھ وچ رکھیا ہے، او کسے دے اختیار چ نہیں رزق۔ ذہن چ رکھیو میری گل۔ ایہہ گل تہاڈے اور میرے عارف کھڑی رومی کشمیر کیتی، کھڑی دے تاجدار نے، کہ چوگ جنہاں دی موتی لکھدا، او کدوں چگدے نیں دانے، قسمت جنہاں دی گوشت لکھیا، دیندا زور ٹکانے۔ بزرگو دوستو، میں بندہ ناچیز تمام بزرگاں دوستاں دا دل دی گہرائیاں دے نال بے حد مشکور ہاں، اور اللہ تعالیٰ اپنے محبوب دے صدقے چوہدری محمد ارشد اعوانہ صاحب، آپ حاجی چک ڈگا، انہاں نوں اللہ دی ذات قائم دائم رکھے اور سرکار مدینہ دی سوہنی انہاں نوں اللہ پاک صبح زیارت کرائے، میرا سوہنا اللہ۔ اس دے بعد جتنے وی تسی محفل پاک دے وچ تشریف لے آئے ہو، اللہ دی ذات، نبی پاک صلی اللہ علیہ وسلم صدقے تہاڈی حاضری قبول تے منظور فرمائے، سوہنا میرا اللہ۔ بالخصوص جناب چوہدری محمد ارشد اعوانہ صاحب آف حاجی چک، جناب ممبر عباس صاحب آف حاجی چک، جناب چوہدری محمد انصر فوجی آف حاجی چک، جناب چوہدری علی حمزہ صاحب آف حاجی چک، چوہدری محمد انور صاحب آف حاجی چک آل مقیم یونان، اور وی دیگر دوست احباب جتنے محفل پاک دے تشریف لے، جناب چوہدری طیب پسوال صاحب آف حاجی چک، اللہ دی ذات انہاں نوں قائم دائم رکھے۔ اور وی جتنے دوست احباب، اللہ دی ذات، نبی پاک دے صدقے تہاڈی اور ساڈی حاضری قبول فرمائے۔ ایہہ خوشی دا موقع ہے۔ ایہہ سرکار مدینہ نبی پاک صلی اللہ علیہ وسلم جنہوں بلان او مدینے شریف جاندا ہے۔ ایہہ گل یاد رکھیو، جنہوں اللہ دے محبوب سدن، او جاندا ہے عمرے تے وی اور حج تے وی۔ اور بڑی خوشی دا مقام ہے۔ اللہ دی ذات اور وی دوستاں نوں، جنہاں جنہاں دا دل ہے کہ سانوں کملی والے آقا دی پاک جوہ دی زیارت ہو جائے، اللہ دی ذات انہاں نوں نصیب فرمائے۔ سب توں پہلاں کلمہ پاک دا ذکر، کلمہ پاک دے ذکر دے بعد نعت مقبول صلی اللہ علیہ وسلم اور نعت شریف توں بعد عارف کھڑی دے چند سخن پڑھ کے دعا ہوئے گی انشاءاللہ۔ ہور لوک ہور محفلاں کردے نیں خوشی دے مقام تے، تے ایہہ جنہاں نوں اللہ دی ذات نے نوازیا ہے، جنہاں تے اللہ اور اللہ دے محبوب دی پاک نگاہ ہے، اوہ اللہ اور اللہ دے محبوب دی محفل رکھدے نیں۔ اور فائیو سٹار نور پلازہ، منڈی بہاؤالدین روڈ، نگا، جناب چوہدری بشیر احمد صاحب آف چک بانسریاں، حال مقیم سعودی عرب، جناب چوہدری محمد ریاض آف چک بانسریاں اور وی دیگر دوست احباب۔ حق لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، پڑھیے لا الہ الا اللہ، حق لا الہ الا اللہ، پڑھیے لا الہ الا اللہ۔ سوہنا نام محمد سرور صلی اللہ، پڑھیے لا الہ الا اللہ، حق لا الہ الا اللہ، کہو لا الہ الا اللہ۔ کیونکہ جس ویلے کوئی عمرے تے جاندا ہے تے کلمہ شریف پڑھنے آں، نعت مقبول صلی اللہ علیہ وسلم پڑھنے آں، فیر کیوں نہ پڑھ لئیے؟ ایہہ خوشی دا مقام ہے۔ دوستو، بزرگو، اس دنیا تے وی کلمے نے کم آونا ہے، اگلے جہان وی کلمے نے کم آونا ہے، تے مدینے شریف جا کے وی کلمے نے کم آونا ہے۔ فیر کیوں نہ رل کے مل کے پڑھ لئیے؟ ایہہ خوشی دا موقع ہے۔ پڑھیے لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، سوہنا نام محمد سرور صلی اللہ، حق لا الہ الا اللہ۔ شداں مداں زیراں زبراں سب شان نبی وچ آئیاں۔ سوہنے پاک پروردگار اللہ دی آواز آئی، اے میرے محبوب، اے میرے محمد عربی، اے میرے سوہنے محبوبا، جے اگر تینوں نہ بناندا، میں کوئی شے تخلیق ہی نہ کردا۔ سوہنے پاک پروردگار دی آواز آئی اور بار بار میرے اللہ نے فرمایا، میرے محبوبا، میں تیرے واسطے شے تخلیق کیتی ہے۔ اگر میرے سوہنیا محمد عربی تینوں نہ بناندا، میں کوئی چیز ہی نہ پیدا کردا۔ فیر کیوں نہ اسی